نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے جیڑے ویلے انسان سینے وچ ایمان پیندے ول حضور دی محبت دے چراغ سینے وچ جلیں دے اللہ سہی اتنی کرم محبوب دے صدقے کریں دے جدہ بندہ ایک نیکی کریں دے اللہ کریم کو اجر عظیم چاہیں دے میرے مدنی کریم اتنی شان تے عظمت والے رب دا قرآن دے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا آپ تمیدہ سونا مدنی آلیندہ کائنی جیتانی رب حکم فرمیندہ کائنی تے جیڑا رب دے حکم نال بولیں دے اوہ سونا محمد سہی بیٹھا فرمیں دے فرمینے لوگو جیڑا پنتا ماہ رمضان دے وچ چھڑا ایک نیکی کریں دے اللہ کنولا 700 نیکے تک ودھات ثواب دیں دے یارو مدنی دے فرمان کنو معلوم تھی دے ہر انسان کو نیک عمل دی جزا ضرور مل دیئے 700 گنا تک مل دیئے تے ہر عمل دی جزا جناتے ہر عبادت دی جزا جناتے نماز دی جزا بھی جناتے حج دی جزا بھی جناتے عمرہ کرو تے جزا جناتے زکاة دی جزا جناتے تلاوت قرآن دی جزا جناتے جہاد دی جزا جناتے علماء دی فرما برداری کرو تے جزا جناتے واز دی جزا جناتے صدقے دی جزا جناتے ذکر خدا دی جزا بھی جناتے درود محمد مصطفیٰ دی جزا بھی جناتے سبحان اللہ ہر عبادت دی جزا جناتے مگر روزے دار دے متعلق میرا رب فرمے دے الصوم لی وانا اجزی بہی ہر مہینے لوگو روزہ میری خاطرے اندی جزا میں آپ دے ساں وہ روزے دارو مبارک وے تمام عبادت دا بدلہ جنتے ہر مہینے نماز پڑھیں تے جنت مل سی حج کریں تے جنت مل سی عمرہ کریں تے جنت مل سی زکاة دیویں تے جنت مل سی تلاوت کریں تے جنت مل سی علماء دی خدمت کریں تے جنت مل سی جہاد کریں تے جنت مل سی وہ ہر نیکی کریں چھڑا جنت مل سی یہ روزہ رکھو وال جنت والا مل سی تے جدا رب مل پوسے وال جنتی مل پوسے جنت دی ہر نعمتی مل پوسے وال کتنی خوش قسمت انسان ہو سے جیڑا رب رسول تے قربان ہو سے روزہ رکھے سے تیرا زی رب رحمان ہو سے اللہ محبوب کریم دے صدقے کرم فرماوے اساں سارے مسلمانے کو ای مہینے وچ روزے رکھن دی توفیق بھی دیواوے نماز قرآن دا شوق بھی دیواوے بندہ ہر ویلے محبوب تے درود ٹھر ٹھر دے بیٹھا بھجواوے